دعا برائے تنزیل نور امامت اللہم صلی علی محمد و آل محمد اللہم کل ولی کل حجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہی فی حاضر الساعت وفی کل ساعہ ومن ساعت اللیل والنہار ولیم وحفظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہو ارزقتو وتمتعہو فیہا طویلا یا کاشف الکربی وجہ الحسین علیہ السلام اکشف کربی وکروب المؤمنین بحق اخیق الحسین یا ابل فاضل العباس علیہ السلام نزیلو کا حیثو متجاہت رکابی وضیفو کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد و آل محمد اجل فرجہم وساحل مخرجہم یا مولتی ذکر پاک دی مزید مقبولیت دی خاطر اہل بیت رسالت باواز بلند صلوات مریض مومنین دی شفا مواد مغفرت شہداء دے بلندی درجات حاضرین بانیان منتظمین و معاونین دے تکمیل مقاصد اور قبولیت حوائج دی خاطر باب الحوائج خاندان تے صلوات باواز بلند تلاوت کرو اجل فرجہم وساحل مخرجہم حضرت ولی العصر علیہ السلام بقیت اللہ العظم شہنشاہ معظم وارث پاک دی سلامتی خوشنودی اور ظہور پاک اس تاجیل آستے بھی کوشش کرو زبان معطر کرو شیعت واجب ہے ولی العصر علیہ السلام تے پورے خلوص نال سارے صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد اجل فرجہم وساحل مخرجہم عزت معاب سادات غیر سادات شیعہ سنی ازاداران محسن انسانیت اللہ دی عبادت دی غرض نال کلمہ پڑھن والے نے روئے زمین تے توڑے اس گراں اس پنڈ تو لے کے مکہ تک جڑیاں عبادت گاواں تعمیر کیتیاں نے انہاں نو آکھدے نے مسجد میں بھائی جان ایک بات مسجد دے حوالے نال بلکہ ایک مسجد دی تاریخ سنا کے پھر میں سطر دکھ دی تلاوت کر دیا میں اتنی بھی تمہید نہ پڑھدا اگر بابا جی اٹھ کے باہر نہ چلے جاندے اب انہوں دے آن تک میں سطر فضیلت دی تلاوت کر لواں روئے زمین تے اللہ دا اپنا صرف بھائی جان ہک کی گھر ہے جس دا نام ہے خانہ کعبہ جندے تے قرآن دی نص موجود ہے بسم اللہ الرحمن الرحیم ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اللہ نو مکان دی ضرورت نہیں گھبرائے تو نہیں بیٹھے جڑا زمان تے مکان دی قید چ آ جائے وہ اللہ نہیں ہوندا بڑی مہربانی جندے تے زمانہ محیط ہو جائے جڑا وقت دی قید چ آ جائے یا جڑا کسی مکان چ محدود ہو جائے مثلا اس کرسی چ بہ جائے وہ اللہ نہیں ہوندا اللہ نو نہ مکان دی ضرورت ہاں کرسی تے بیٹھنا اللہ نہیں شیعہ مذہب وچ لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد وہ صمد بھی ہے وہ احد بھی ہے وہ بے مثل و بے مثال بھی ہے وہ وجود نہیں رکھدا بندے آ دن معاشر والے دن کرسی تے بیٹھے گا اللہ دا زیادہ وزن ہوئے گا اللہ دا سونا لباس ہوئے گا وہ ساری مخلوق سٹ دے گا دوزخ وچ تے پھر پوچھے گا رج گئی تے دوزخ آکھے گی اجے نہیں رجی تو اپنا ایک پیر دوزخ وچ لٹکائے گا تے پھر دوزخ آکھے گی بس میں رج گئی پہلی تو گل ہے بھئی ذرا سوچ کے وزن کرنا بات دا بھئی جنہ دے رب دی اپنی ایک لت دوزخ وچ گئی پئی اس دی مخلوق دا کی بنے گا بڑی مہربانی بھئی جنہ دا اللہ
یا علی علیہ السلام سارا دن عبادت کی تھی میں بسم اللہ کر سارا دن عبادت کے بعد اتنا خوبصورت انداز مالک عقیدت مودت نصیب فرماؤ جنہاں دے اللہ دے اپنے پیر ہی دوزخی ٹر گئے اس مخلوق دا کی بنے گا. اور دوسرا تو آکھتے ہیں جو اللہ قیامت والے دن بیٹھنا ہے کرسی تے اس بھائی تو لے کے دروازے کھڑے ازادار تک ماما بہنا بیٹیاں تک پیغام پہنچا رہے ہیں. یہی سطر ہے جس تے عبادت دی تکمیل ہونی ہے. بھائی جان تم آدھے معاشر والے دن اللہ بیٹھنا ہے کرسی تے پھر بندے دا بچہ بنی جیڑا قیامت والے دن کرسی تے بیٹھو ہوئے انہوں اللہ آنکھیں صحیح. شاباش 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 بادشاہ راضی ہو جان میں بسم اللہ کروں. مالک مالک عزت سلامت یا علی علیہ السلام. میرے عقیدے دی روح نال اللہ نہ کرسی تے بیٹھنا ہے نہ اللہ دا وجود ہے بلکہ اللہ سمجھنا بھی نہ تشیعہ دے امام اول تو پوچھی. کفر دا فتوہ لاونا سوکھا توحید سمجھنی اوکھی. قبلہ سرکار علامہ حضرت حسن زیدی یاد اللہ مقامہ کیا کمال لوگن بھائی جان تحفے دے گئے قوم نو ایک سطر زندگی دی عبادت. زیدی صاحب فرما گئے میں آکھا نا یا علی مدد تے مولویہ دے شرک ہو گئے. میں آکھا علی نبیوں تو مشکل کشا تو ملا دے جی علی نو ودھیندن اے علی نو ودھیندن اے علی نو ودھیندن. کیا کمال جملہ قبلہ فرما گئے میں نے علی کو نہیں بڑھایا تو نے اپنا اللہ چھوٹا کر لیا ہے. اللہ اکبر. حسین بادشاہ علی مولا بڑی مہربانی بہت شکریہ. اللہ نو مکان دی ضرورت نہیں. ایک مسجد دی بات کرن واسطے میں تمہید پڑھی ہے. ہاں اگر اللہ سمجھنا ہوئے تو پر شیعہ دے پہلے امام دا نہج البلاغہ دا پہلا خطبہ پڑھ. شرک تے کفر دا فتوہ لا لین نال پھر ایک جملہ ایک بزرگ عالم دا یاد آ گیا بھئی کافر وہ نہیں ہوتا جسے مولوی دیوار پہ لکھے. کافر وہ ہوتا ہے جسے اللہ قرآن میں لکھے. بڑی زندگی دراز. فتوہ لان نال کوئی کافر ہو نہیں کو فتوے لاوے سے ہی پرواہ کوئی نہیں پریشانی کو نہیں. حضرت غالب دی سطر خوشا نصیب کے کافر ہوا علی کے سبب تو علی دی وجہ تو کافر سدے تو سدے اندر ہے. اساں کڑے کافر ہوندے پہ ہیں نہ غصہ کرنے نہ گالی دیونی نہ تبرہ لعنت نہ کوئی ضرورت. البتہ اللہ سمجھنی توحید سمجھنی ہے. تو ساڈے امام اول دا نہج البلاغہ دا پہلا خطبہ پڑھ علی امیر المومنین یار قصیدہ پڑھن والا علی بادشاہ تے تعریف ہے میرے اللہ دی. جی میں علی بادشاہ دا قصیدہ سن کے عبادت کر دے علی دی زبانی علی دے بادشاہ دا ذرا قصیدہ سننا تے عبادت کرنا. علی فرما رہے ہیں اللہ ہے مگر ہوا نہیں. بڑی مہربانی بڑی مہربانی بڑی ذرا تھوڑا جیا اور معیار وہ ہے مگر ہوا نہیں. علی فرما رہے ہیں وہ موجود ہے اللہ موجود ہے مگر عدم سے کبھی وجود میں نہیں آیا. وجود نہیں رکھتا موجود ہے صحیح ہو یا نہیں. کلام الامام امام الکلام رستے تے سوچنا علی بادشاہ کی فرمایا. سورہ توحید دی اصل تفسیر خطبہ امیر المومنین ہے. اللہ نو مکان دی ضرورت نہیں اپنا گھر بنوایا. وہ ہے اللہ دا اصل اور حقیقی گھر. یہ گھر بنیا کدوں اس گھر دے بنن دی وجہ کی ماہ رجب ہے نا. جب کبھی ماہ رجب صحن حرم سے گزرا مسکراتے ہوئے کعبہ کو علی یاد آیا تو اڈی زندگی دراز ہوئے. بزرگ عزیز دوستو جدا اللہ نے زمین خلق فرمائی زمین آئی بے کنار پانی دے اتے. عزیز محترم روئے زمین دے جس حصے تے اسی رہندے ہیں نا جی دنیا اتھے بھی 3 حصے پانی ہے ایک حصہ خشکی ہے اور او خشکی اکٹھی نہیں مجتمع نہیں چھوٹے چھوٹے ٹکڑے دی صورت پانی تے تیر رہی. اللہ نے جدو زمین خلق کی تھی نا تو خشکی والے ٹکڑے پانی دے جھٹکے دی وجہ تو قرار نن پکڑ دے
میں عزیز محترم اے بھائی جی کدی نہیں آکھیا بھی تواڈی دن پورے دی تھکان منافق دے گھر جائے گی، قطعاً نہیں. اس پاک مشن دی تھکان دا منافق دے گھر کام کوئی نہیں. اے ہے ذریعہ نجات. بدن دا تھک جانا عبادت فطرت ہے، عبادت تکلیف آوے تو گناہ دی مغفرت دا ذریعہ بن دے. یہ تھکان تو میرا ذریعہ نجات رن جی 70 میں حوالے کراں اور عبادت مکمل ہو جائے. زمین نو لگ دے ان پانی دے جھٹکے. بیٹا میں ویک لیاز حسین میں ویک زمین پانی دی وجہ تو تھر تھران دی آئی 7 دن زمین قرار نہیں پکڑیا. جدو زمین ایک جگہ تے رکی نہیں، اللہ کے جبرائیل جا روئے زمین تے پوری زمین دا مرکز تلاش کرتے اتے ہاتھ دیئے سنگلی نہ لکھ یا علی. بھائی کیا بات ہے آپ جی ہیں حیدری انگلی نہ لکھیا جبریل یا علی. اب جدو زمین تے یا علی لکھیا گیا بس نام علی انج آکھاں تراب تے ابو تراب دا نام آیا تے تراب دی بے قراری مک گئی. ملکیت نو مالک دے نام دا احساس ہویا تے بے قراری عزیزم ختم ہو گئی، زمین قرار پکڑ گئی. اب جبرائیل خاموش بیٹھے. توجہ رہے جی. حضرت جبرائیل علیہ السلام چپ بیٹھے. وعدہ لا شریک پوچھا جبرائیل اپنے استاد دا نام لکھ کے خوش ہوں میں آپ چپ کیوں بیٹھ؟ پھر قبلہ دی سطر یاد آ گئی. زید صاحب فرما دن بات میں زور ہو تو زور لگانے کی ضرورت نہیں پڑتی. میں ایڈے عظیم مجمع باجی بڑے ہولے جے ایک سطر پہ آکھتا اس پہلے بندے تو آخری بندے تک عبادت مکمل ہو جائے. مالک میں سوچ رہے ہاں اس زمین تے تسی مخلوق بھیجو گے، وہ مخلوق اس زمین تے چلے گی تے ہو سکتا ہے کسی نجس دا پیر زمین دے اس حصے تے آ جائے جتھے میرے استاد دا پاک نام ہے. میں سوچ رہا اس نام دی حفاظت کی میں ہو سی. اللہ فرمایا پریشان کیوں گئے؟ عرش تے واپس آ بس کچھ عرصہ گزرن دے. پہلے تو میں اتھے بھیج سا آدم نو، آدم اتھے بیٹھ کے روندہ راسی. پھر ذرا غور کر جتھے علی دا نام لکھی ہے اس درمیان اے کعبہ جتھے ہے اے زمین دا این مرکز ہے، اے اللہ دی پوری زمین دا سنٹر ہے. اللہ پہ فرمیندے تین زمین دے مرکز تے بلند ترین جگہ تے لکھی ہے علی دا نام. پہلے اتھے آدم نو بھی جیسا، آدم دے بعد نو بھی تھائیں آسی، نو دے بعد میں 2 نبی ہو سن پیو پتر، ایک دا نام ابراہیم ہو سی ایک دا اسماعیل ہو سی. میں تیرے استاد دے نام نال اتنا پیارے جتھے تیرے استاد دا نام زمین تے لکھی ہے انہاں 2 نبیاں چو ایک نو مستری بنوے ساں دوسرے نو مزدور بنوے ساں. نام علی دا ہو سی گھر میں اللہ دا ہو سی. یا علی علیہ السلام. علی دے اسم مو اللہ دی حرمت دی حفاظت واسطے گھبرائے تو نہیں بیٹھے. مہربانی بزرگوں یا علی علیہ السلام علی دے پاک نام دی حرمت دی حفاظت. اللہ کعبہ بنوائے بیت اللہ قرار دیتا. توجہ ہے سارے دی. ایک مسجد دی بات کرنی ایک سطر فضیلت دی مصائب دی اور طالب دعا. پھر لوگاں بنا لیاں کعبے دی شبیہ مسجداں. اصل گھر اللہ دا کعبہ ہے، ہر مسجد کعبہ دی شبیہ ہے. اصل گھر ہے بیت اللہ خانہ کعبہ جدے تے قرآن دی نص ہے بسم اللہ الرحمن الرحیم ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. اے ہے کعبہ تے نص. او دے علاوہ تواڈے اس وطنہ گراں تو کعبہ مکہ تک جتنیاں مسجداں نے او نے کعبہ دیاں شبیاں. اب جس بندے دے عقیدے جس بندے دے نظریے شبی بنانا بدعت ہے وہ آج دے بعد نہ چندہ منگے نہ پنڈ مسجد بناوے نماز پڑھن سدھا کعبے جاوے چونکہ مسجد چھبی یہ کعبہ. جتنی مسجداں حرمت اور عزت اعتبار نال مرتبے چ بلند نے انہاں چ 2 مسجداں نے شہر کوفہ. ایک دا نام ہے مسجد کوفہ، ایک دا نام ہے مسجد سہلہ. عراق دے ظاہر میری گواہی دے بنا میں پھر آکھ رہا ہاں جی پڑھیے ایک سطر فضائل دیران دیئے پڑھ دیں بابا جی لنگر پہ کر دیں. اچھا چلو پھر خیر ہے. ایک مسجد کوفہ زائرین تشریف فرماؤ نا. ایک مسجد کوفہ ایک مسجد سہلہ. مسجد کوفہ دی فضیلت اتنی ہے
بھئی جڑا پہلا باقاعدہ مسلح زمین تے وچھے ہے وہ اتھائی وچھے ہے. بھائی جان زوارو ذرا گواہی دیونا مسجد کوفہ دے سین وچ حضرت آدم دا مسلح ہے. تے آدم تو پہلے اللہ اس زمین تے بھیجیا کسی نہیں. یہ دا مطلب ہے پہلی نماز اتھائی پڑھی گئی. حضرت نوح دا گھر اسے مسجد ہے. میں مسجد دی تاریخ تے پڑھا دا گھنٹے دی مجلس ہے. داد تو سمن میرے حصے دی دے لئی. اب میں 2 منٹ دی تاریخ دی تمہید. حضرت نوح دا گھر جتھے ہون سنٹر مسجد دے سین اتنا سنٹر جو وضو دی جگہ ہے. اتھے ہائی نوح علیہ السلام دا گھر. ایک کچھ عرصہ پہلے تک تندور موجود آئی. پھر اس نے فوارہ لگا کے ٹوٹیاں لگا کے وضو دی جگہ بنا دیتی. نوح علیہ السلام دا گھر کن جائی تنکیاں دی جھونپڑی پکا کمرہ باجی کوئی نہیں. تنکیاں دی جھونپڑی ایک بستر ایک لباس 2 برتن. عمر نوح نبی دی 2500 سال 2500 سال تھوڑی عمر نہیں. 2500 سال بڑی عمر ہے جی. وہ پہ نوح علیہ السلام نو کسے بندے آکے آوی جی تو ککھاں دی تنکیاں دی جھونپڑی بنائی ہے. یہ تیز ہوا ہوئے تاں گر ویندی ہے. یہ بارش آوے تاں ختم ہے. اللہ دا نبی پھر تو انہوں محنت کرنی پوندی. پھر تسی انہوں دوبارہ تیار کر دیو. نبی اللہ کوئی پکا کمرہ ہی بنا لو. جندی 2500 سال زندگی وہ نبی پہ آدن پکا کمرہ تے تاں بناواں جو اتھے پکا رانا ہوئے. اللہ اکبر. بھائی کیا بات ہے. سلام ہے تواڈی معرفت میں. جیندے رہو حیدری علی علیہ. 2500 سال زندگی اللہ دے بھی اتھے تیارزی ہے. تیاری اتھے دی کریے جتھے پکا رہنا ہے. حضرت نوح علیہ السلام نو مسجد کوفہ میرا خیال ہے شیعہ ہر بندہ جان دے. سرکار ہانی بن عروہ حضرت امیر مختار سرکار مسلم بن نقیل مزارات اتھائی. امیر المومنین دا میراب شہادت رسول خدا دا مسلح حضرت ابراہیم دا مسلح سرکار اسماعیل دا مسلح خضر نبی دا مسلح امیر المومنین دا دار القضاء یعنی عدل والی کرسی. معراج تے ویندے اللہ دے پاک نبی دی سواری اس مسجد کوفہ چ رکی. نوکر بھی نماز پڑھی سردار بھی پڑھی. نبیاں دے سردار دا بھی مسلح ہے جبرائیل دا بھی مسلح ہے. ایک نماز پڑھو واجب نماز. ایک واجب نماز مسجد کوفہ چ پڑھو 1 لاکھ دا ثواب ہے. مہربانی بھائی جان جنہاں اس گل تے بھی داد دیتی ہے نا تے واہ واہ کیتی تہاڈی بڑا شکریہ. نہیں تو معاف کرنا تہاڈی گل نہیں پیا کردا. نماز وہ گل ہے نا پاکستان دے کسے ممبر تے کریے داد دیندا مجمع چپ تے تسا چپ بیٹھے تے بول پے ہو. تہاڈی بڑی مہربانی. ایک نماز پڑھی جائے مسجد کوفہ وچ 1 لاکھ دا ثواب. بڑی مہربانی. پھر پیادا ایک پڑھی جائے کتنی 1 لاکھ دا ثواب. میں فرمان پڑھے جڑا ایک شب بیداری مسجد کوفہ وچ کرے اودی پچھلی زندگی دے سب گناہ معاف. چاچا تواڈی مہربانی. تواڈے ہاتھ اٹھے حسین دی اماں انہاں ہتھاں نوں محتاج نہ ہون دے. آؤ بابا جی تسی نہ ونجو ہونا تے میں پڑھ لیا ہو گیا. آؤ میں بسم اللہ کر. اچھا چلو بھی ضروری آ جی اتنا ٹائم. لو پیر مشتاق حسین شاہ مشتاق حسین حق بیان کرن والے تھوڑے لوگ ہیں سوں. ایک عظیم نام ساڈے مرشد ساڈے سردار. وہ اگے شوفا چل ویندا ہی تے کدی کدی نوکر بھی زد کاری ویندے. تے آج میں منت چکی تے اتنا دا احسان ہے. وگرنہ ہون بھی پڑھ دیں میں جے سختی نال بہا لمن تو میں بہا سکتے. وہ سردار بابا جی اجازت ہے مسجد سالہ تے اور اختصار نال نتیجہ دے کے تے میں 70 مصائب دی پڑھا. مسجد دے سین وچ نوح نبی دا گھر آئی. امت نو تنگ کیتا مسجد کوفہ وچ جتھے فوارہ وضو دی جگہ اتنا تنگ کیتا جو نبی آکھے میرا اللہ انہاں تے عذاب بھیج. اب اللہ فرما رہے ہیں میرا نبی تو کشتی بنا تے میں عذاب بھیجے سا پانی دا. اے بھائی سنن والے مین ویکھو پڑھن والے کسے آمنے تے ادو آمنے. عذاب بھیج سا پانی دا تم کشتی بنا. جدہ کشتی تیار ہو ونجے وات دسیں وات عذاب بھیج سا. اچھا میرا ایک سوال ہے چاچا جی بزرگان محترم اللہ فوراً عذاب نہیں بھیج سکتے؟ بھیج سکتے ہیں. یہ اللہ انتظار کیوں کیتا ہے بے کشتی بناوے؟ یہ اللہ دا اپنی مخلوق نال پیار ہے. معصوم فرماندے نے 70 شفیق ماواں دے برابر اللہ اپنے بندیاں نال پیار کریندا ہے.
اللہ وقت دیتا ہے، مہلت دیتی ہے، متا کشتی بنے دیاں لے دہاڑیاں چ کوئی 2-4 بندے توبہ چکریں تے میں توبہ دا دروازہ بند نہیں کریں دا، جتنے انہوں ہلاکت تو بچا سکا میں جو آپ بنائے تو جو ہے سارے دی میں بسم اللہ کر کشتی تیار ہو گئی، نبی آکے اللہ جی یہ باز نہیں پہ آندے، کشتی بن گئی، عذاب بھیجو۔ اب کشتی تیار ہے تے عذاب آیا، دریائے چو نہیں، سمندر چو نہیں، بارش چو نہیں، ہائی پانی دا طوفان تے برامد تندور چو آیا۔ شکریہ، وہ تندور چو نکلیا پانی تے پانی دا مزاج وکھرائی، چونکہ دریا دا سیلاب نہ آئی، اللہ دا عذاب آئی۔ عام دریا دا طوفان سیلاب ہوئے پہلے نیویاں جگہ تے، پھر بعد جاندہ ہے بلند جگہ تے ادھا وکھرا مزاج آئی، ادھا اپنا موڈ آئی، ادھا دل کیتا تے پہلا پہاڑ تے ٹر گیا۔ بان دی کوشش کریا کہ بلا 2-3 دفعہ توڑے آن جان دی وجہ تو میں جو بلا دورانا پہ آؤ بسم اللہ تشریف لے آؤ تے بیٹھن دی کوشش کرو، میں اس تو زیادہ رفتار نال پڑھ نہیں سکتا، بابا جی نو ممبر ہی دینا ہے تے گل ہی پوری کرنی ہے۔ دا موڈ بنیا تو پہلا عزیزم پہاڑ تے چلا گیا۔ کیسے؟ حضرت نوح دا اپنا بیٹا اماں جی دے آنکھیں لگا تے اس اعلان کر دیتا میں نوح دی بنائی ہوئی کشتی ہے کوئی نہیں بانا۔ اماں جی تیار کیتا، پیو دے آنکھیں نہ لگیں، ہائی نبی دا پتر دوڑ کے پہاڑ تے چڑھیا تے پانی پیچھے لگا گیا، وہ پہاڑ تے دوڑ دا میں ہی پانی پیچھے گیا، نبی دا پتر غرق ہو گیا۔ ایک قیامت تک اللہ کلمہ پڑھن والے انہوں قرآن کلیہ دیتا ہے، فارمولہ دیتا ہے، اللہ پہ آدن یاد رکھنا جیڑا بھی اچھا ایک اور بھی گل تے نقطہ ذہن رکھنا بھی پتہ نہیں ایک ہی آئی جس اللہ دی حجت نو کانڈ کر کے دوڑ دے ہوئے نو اللہ دی حجت بلندی روے، اللہ جانے وہ بھاج کے پہاڑ تے کیوں چڑھ دے، وہ پہاڑ باہمیں کوفہ شاباش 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 تھوڑے سمجھن دی کیا، اللہ جانے وہ دوڑ کے پہاڑ تے کیوں چڑھ دے۔ نبی صدے رہے، پتر دوڑ کے چڑھیا پہاڑ تے، پانی پیچھے گیا، پتر غرق ہو گیا۔ اللہ قیامت تک کلمہ پڑھن والے انہوں پیغام دیتا، کلیہ قانون دیتا، جیڑا میری حجت دا انکار کر کے کشتی نجات تے سوار نہ ہو سی وہ میرے عذاب تو نہیں بچ سکتا، ہمیں میرے نبی دا سکا پتر ہی کیوں نہ ہوئے۔ جیو بزرگو ہی علی علیہ السلام تو اڈے سنن دی کیا بات۔ اب کشتی روانہ 4 منٹ اور دیو جی۔ مسجد کوفہ یاد ہے، دوسری تاریخی مسجد کوفہ دی مسجد سالہ، مہربانی جی اب یہ ذہن روے مسجد سالہ کیا ہے، یہی مجلس ہے تے سلام ہے۔ جب تھوڑا جہا فاصلہ کشتی طے کر گئی بیٹا، آپ مجھے دیکھیں مجھے دیکھیں، کشتی تھوڑا جہا سفر طے کر گئی، ایک صحابی کول آیا، نوح علیہ السلام دے کلمہ پڑھن والا کول، اللہ دے نبی تواڈی ایک نوکرانی تواڈی ایک مومنہ رہ گئی، تھوڑا بھلا ہوئے۔ نبی آکھے کیڑی؟ جی او سالہ، اس دے نام تے ہے مسجد سالہ، نام سالہ۔ نبی پیچھے ویکھے، کوفہ دے اتو پانی گزر چکا ہے، مسجد دا مینار نظر آ رہے ہیں جویں کسے ڈبی ہوئی کشتی دا بادبان ہوئے، وہ بھی تھوڑا جیا بچے ہوئے۔ نبی پہ آدھے نونتے پانی چھتاں تو ٹپ گیا، اب تو پورا کوفہ غرق ہو گیا، انکار اس نے ہی کیتا، وہ کہیں طوفان اچ پیچھے رہ گئی، نہ اس منع کیتا نہ اس انکار کیتا، تو طوفان اچ کشتی بھی سوار رہی، یہ تو ہن سیلاب طوفان مکسی تجا پتہ کرسائیں۔ نبی دی کشتی نجف چو گزری، کوفۃ النجف، نجف چو اس کشتی نو اللہ دی قدرت کربلا لے آئی، جتھے نینوائے تھے آکے نوح علیہ السلام دی کشتی بھمرے چائی، قریب آئی جو کشتی دے ٹکڑے ہوندے تے سوار سارے پانی اچ ڈب ویندے۔ نبی آکے میرا اللہ کوئی امتحان ہے تو ہن مکا، کون ہاتھ چاہ سکتا ہے؟ آواز توحید آئی تھے کشتی اچ بہت تے ساد حسنو جنہوں میں نبیاں دا مددگار بڑھایا۔ ہاں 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 بھائی کیا بات ہے، سلام ہے تواڈی معرفت میں، ہاتھ بلند ہوئے سا بولو حیدری علیہ السلام، بلا اس نو جو نصرت انبیاء ہے، علی دے نام دی مدد نال۔ نوح دی کشتی 40 دن پانی چ رہ کے قبلہ کوہ جودی تے بصرہ دے قریب جودی دی پہاڑی نال کنارے تے جا لگی، جڑے سوار ہوئے وہ بچ گئے، جڑے رہ گئے وہ سب غرق ہو گئے۔ جدو پانی طوفان مک گیا، گل ختم کرا، نبی واپس ذہن چوو، ہائی بھی مومنہ
اس منع ہی نہیں، انہوں تے انتظار آئی، اس تے آکھیا یا اللہ دا نبی پیغام بھیجنا تے میں آ کے کشتی چ بہ جاساں، ہو سکتا ہے اس اعلان سنیا نہ ہوئے، اس تک آواز پہنچی نہ ہوئے، مگر ممکن نہیں نجات دی کشتی واسطے ہاں کرے اور غرق ہو جائے، اللہ جانے ہو کے نہیں گیا۔ اس سے تجسسی نبی سفر کیتا، کون ہاتھ چاہ سکتا ہے میں نہیں جانتا، کہندی زبان حرکت بھائی جان کر سکتی ہے، میرے علم چ نہیں۔ جدہ نبی کوفہ دی آبادی پرانی ہے داخل ہوئے، باقی کوفہ ختم، دو چیزاں باقی، ایک مسجد کوفہ، ایک سہلہ دا گھر۔ آج سارا دن عبادت ہے، کسی وجہ تو شمولیت نہیں ہو سکی، وہ بھی بھائی جان ہن شامل ہو جائے گا۔ نبی اپنے گھر دا پتہ نہیں کیتا بھئی تنکیاں دی جھونپڑی آئی تے وہ کتھے گئی، نبی اس پاسے تیز چل پے جدھر سہلہ دا گھر رہی۔ جدہ نبی دروازے تے آئے تے نبی ویکھیا او ضعیفہ مومنہ دیگر لکھانا تیار پہ کر دیا۔ اب نبی دی حیرانی ود گئی، بھئی اتنا طوفان آئی جس پہاڑ نہیں بخشے، تو اے جیندی بھی ہے، دا گھر بھی موجود ہے۔ نبی دستک دی تھی، قبلہ دعا توڑے چہرے دی رونق دس دی نتیجے تے پہنچ گئے۔ نبی دستک دی تھی، دستک دا انداز ایسا ہی جڑی مومنہ پہچان دیا ہے۔ دو ضلعوں دا مجمع میرے سامنے یاد رکھنا، نبی دا ایسا انداز آئی جس تو مانوس ہے مومنہ دکھن تے مومنہ نو انتظار آئی نبی صدنا ہے تے میں جامنا ہے۔ دستک پہچان لئیس جو دستک دیون والے اللہ دے نو نبی ہیں۔ نبی دستک دیتی چھوٹی جی گڈڑی چاہ کے تیز قدمہ نال دروازے تے آ کے دروازہ کھول کے آدھی اللہ دے نبی جے طوفان آ گیا ہے تے چلیے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، سارے عبادت کرنا با جماعت ہو جاونا حیدری حسین بادشاہ علی مولا صلوات پڑھو چی آواز میں۔ تو جو ہے میرے پاس عورت کی آنکھیں جی میں نے ویکھنا بھائی جان میں نے ویکھنا عورت کی آنکھیں یہ طوفان آ گیا ہے تے نبی دی حیرانی ود گئی بینو تو پتہ ہی کوئی نہیں طوفان آیا یا مسجد کوفہ دے ظاہر میرے بعد بھی ایک صلوات پڑھو تے ملک صاحب کی بلاد استقبال کرو۔ راہ بنامنا بھائی مولا دی عزت والے ایک اور مدا خان میرے ایک اور بزرگ تے میرا وقت 5 منٹ اور گھٹ گیا۔ راضی رمنا جی میں پورا پڑھدا کرے دو بزرگ میرے بعد نہ ہوندے، میں چلتا ہوں آگے ذرا آپ بھی آ لیں، محفل ہے شریفوں کی شریفوں کو بٹھا لیں۔ آؤ بسم اللہ ملک صاحب رستہ بناؤ بھائی قبلہ و کعبہ یا علی بزرگ محترم سرکار ملک غلام جعفر تیار صاحب پیر مشتاق حسین شاہ جی قبلہ پہلے موجود، میں گیا کہ 5 منٹ پورے وقت جو دو بزرگ آ گئے۔ اب میری معذرت بھائی سکلین سمیت سارے قبول کرنا تے میں اس بعد ایک 70 دکھ دی پڑھا تے میں جا رہے ہیں۔ اب نبی حیران ہو گئے انہوں پتہ نہیں لگا، آؤ جی ذاکران دی لگ گئی لین، اے میرے تو چھوٹا ہے اس واسطے میرے 5 منٹ کو نہیں گھٹے، اے نکا ویر ہے۔ آؤ جی توجہ رکھنا جی جی مسائب پڑھن لگا اتھو ہی پڑھن لگا بہت جلدی نتیجہ دے۔ نبی حیران ہے انہوں پتہ کوئی نہیں طوفان آیا نہیں، نبی گھر دیاں دیواراں تے غور کیتا ہے پانی دے اثرات کوئی نہیں۔ حضرت نوح علیہ السلام دا مصلح اس مسجد وچ اج بھی موجود ہے باجی، وہ مقام حضرت نوح ہے جتھے نوح وچھا لیا مصلح۔ زوار جی 2 رکعت پڑھی نے نماز پڑھ کے پیا دن میرا اللہ ایک کشتیج بھی نہیں آئی، اے رہ بھی گھر گئی، اے دے گھر تیرے عذاب دا پانی نہیں آیا، راز کیے نماز مکدی گئی، دعا دے ہاتھ تلے آئے تے جبرائیل آ گیا، نوح علیہ السلام دے ہاتھ نپ کے ہاتھ چوم کے اللہ دا مقرب فرشتہ پیا دے بعد السلام اللہ دا پیغام ہے اللہ پیا دئی تو سارے نبیاں تو آخر تے میں توڑا سردار نبی محمد بھیجنے اس محمد مصطفیٰ دے ہونے 12واں نائب ہو سی مہدی امام وقت تے اے جتھے بیٹھے اے ہونے شیعہ دے 12ویں امام دا گھر تے میں اللہ برداشت نہیں کردہ جتھے لکھا سال بعد میرے مہدی دا قدم آمنا ہوئے اتھے میں عذاب دا پانی کی میں بھیجا۔ شاباش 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 وہی بڑی مہربانی بزرگان آگیا شام تک مجلس دا اختتام ہے مقامہ دعا منگی کرو او وقت جلدی آوے ذوالفقار تے ہتھ رکھ کے خون رومن والا بادشاہ
اذن خروج ملے تے پوچھن امام میری دادیاں دا جرم کیڑا ہے؟ مولا جان دے دو بزرگاں دی موجودگی کوئی میں انہیں جو کچھ آئیں نہ دیاں دعاواں انہاں دا سایہ ساتھ روے انہاں دی دعا دی چھان روے تو سہائی کیتی مجلس پوری ہوگی. بادشاہ حسین دی ازاداری نال جڑا دھوکھا کرے او شالہ بی بی دی عدالت چھمر نال اٹھی ہوئے. ایک خلوص علی ہک ہے کافی. میرے بعد ممبر تے پڑھن والے ہیں چو ایک سید باوجی سکلین شاہ جی سمیت جتنے سید ہو اے میں ہاتھ بن کے معافی منگ کے ایک چھوٹا جیا مگر مشکل موضوع پڑھن لگا. دمشق دی جامع مسجد دا مؤذن مغرب دی اذان شروع پیا کر دائی جداں اپنی مقتل چ علی دی دھی دا پہلا قدم آیا. آخر تک آئے سسکیاں نال رومن دی آوازیں ہے روحانیت دا ثبوت بیٹے. میں پھر رکھاں میں کہ اپنی مقتل کربلا تے شام شہران دے نا نہیں یہ دو مقتل گامن. کربلا میرے بادشاہ دے پتران دی مقتل شام مولا علی دیاں دھیاں دی مقتل. مگر فرق ہے کربلا سوکھی ہے شام اوکھی ہے. کربلا ماما دے سامنے پترانو مار دے رہے شام پتر دے سامنے ماما نو مار دے رہے. سبحان اللہ. میں صدقے ہو جاؤں میں پھر پیاداں دن پی اللہ اندائی مغرب دی اذان شروع پہ ہوندی آئی جدوں اپنی مقتل شام دی تھکی دا پہلا قدم آیا. 2008 تو پہلے ملک صاحب کی بلا کئی دفعہ دے شام دے زوار ساڑھے بزرگ. میں پہلی دفعہ 2006 شام گیا ہی ہون رستے تبدیل ہیں. پہلے جدو شام مجھے آنا باب حمیدیہ تے زواراں دی بس رک دی آئی جتھے بازار دا مین دروازہ ہے سامنے صلاح الدین ایوبی دا مجسمہ ہے. اتھو زوار کافلے بنا کے ٹر دے ہیں اور اتھے راون والے عالم طالب علم بوجی زواراں نو آدھے ہیں مردہ سے پاسے ہلکا بناؤ اپنی پردے دارہ ہلکے دے اندر لے کے ٹرو. وجہ پوچھی آنا تے او رو رو کے آدھے ہیں اس بازار دا ماحول بڑا خراب ہے. کیا بات ہے بامن سر تے چادر ہوئے ہی صحیح تو شریف پردے دار لے کے گزر نہیں سکتے. اتنا ہی بڑی مہربانی. اوکھا ترین مضمون ہے جڑا میں شروع کیتا ہے بھائی جان. 470 گز دا بازار دروازے تو پہلا چوک ممبر تو اس دروازے جتنا فاصلہ 27 گز 54 قدم زیادہ تو زیادہ ممبر تو امام برگاہ دے گیٹ جتنا فاصلہ ہے. اے 2 منٹ میں اس واسطے لین مغرب دی اذان سن کے اتنی ہائے کرنا جو نال اللہ ماتمی گواہ بنے. مغرب دی اذان ہوندی پئی آئی تے بازار داخل ہویاں 54 قدم تے پہلا چوک آیا تے فجر دی اذان شروع ہو گئی. تھوڑیاں نسلیں سلامت ہو جان بھائی. کیا بات. اللہ اکبر. جی قبلہ میں بسم اللہ کرا 9 گھنٹے تے 54 قدم. بابا سکلین جی یہ 3 نمازاں مغرب عشاء تے فجر بھیڑ چ اکبر دماغ بڑیاں اوکھیاں پڑیاں. بابا مشتاق شاہ جی ملک صاحب قبلہ تو سا 2 بزرگاں تو دعا لون واسطے 70 پیادہ میں آکھے نمازاں اوکھیاں پڑیاں. کچھ بندیاں بھائی جان ہائے کیتی ہے باقیاں شاید سید توجہ نہیں کیتی. جس نو علی دی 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 اوکھی نماز تے رون نہ آوے اس واسطے پیاداں. اے ہونے مجلس گھنٹے 2 بعد مکوے سی شام ملے مجلس ختم ہوئے تے گھر جاویں. بھائی جان گھر دی کسے پردہ دار نو آکھنے چادر نال ہتھ بن کے 2 رکعت نماز پڑھ. جداں گھر دی بہن بیٹی بدے ہتھاں نال نماز پڑھے وقت ویکھیں جدے ہاتھ بدے ہوئے ہوں نو رکوع کیویں کرسی. یا حسین یا حسین یا حسین آفرین مرحبا اجرکم اللہ. او سجدہ کیویں کرسی. میرے بزرگوں دے میں پھر کسی اور انداز دا مسائل پڑھدا. بزرگوں دے حوالے ممبر کرنے صرف دعا لمنی. یہ سارے رو پہ تے مجلس تمام ہو گئی. نمازاں پڑھ کے جی میں دن نبریا سید مہربانی کرنا سید اتنی ہائے کرنا جو کم از کم آواز نال اللہ مومن سنے امتی سیدہ نو مکان دینا. بھائی جان دن ابھریا بھیڑ ود گئی. مہربانی میں آکھے روشنی ہوندی گئی بھیڑ ودی گئی.
بازار تنگ نہیں، بازار کھلا ہی، بھیڑ بمائی، میں اکھاں نال پڑے 5 لاکھ بدماش آئی، جن دی بھیڑ او ٹری جیڑی اکبر دی پالن والی اماں عباس جے بھرا دے سامنے ویڑے چ نہیں ٹردی، جن دے 18 چوں 16 ویراں نوں پتہ نہیں ساڈی بہن دا قد کتنا ہے، او بھیڑ چ ٹر پئی، جتھے بھیڑ ہوئے اتھے سوالی آندے، تو آج تک یہ سی بیٹا وطن اگے اگر نہیں بھی آیا نا، آج او سوالی بھی آسی جڑا تسی اس شہر چ نہیں ڈٹھا، کیوں؟ آج بھیڑ ہے، مت رش کوئی کریم سخی لجپالی کرے تے ضرورت پوری ہو جائے، بھیڑ ودی تے سوالی آ گئے، انہاں سوالیاں چ ایک یمن دا نابی نے میرے داد استاد مورخ خیال محمد بابا ناصر حسین شاہ قبر تے رحمت ہوئے مانگوالا لے، وہ 1 گھنٹے دا مضمون پڑھ دیاں 1 منٹ چ تمہید نہ پڑھدا 1 منٹ چ مکامل لگا، یمن چ رہندا ہی اکھاں تو نابی نائی، اینو یمن چ کسے دسیا مدینے چ کچھ معجز نما ہیں جڑے معجزے نال اندھیاں نو اکھی دیندے تے ہن او پہ ویندے شام، جدہ لفظ شام آوے نا ضرور ہائے کیتی کرو، او اکھاں دے انو نابینے انو بینائی دے بنا لے شام جا رہے ہیں، انہیں لفظ شام سن کے روندو یا نابینہ یمنی چٹور بھی آدھے ہن بھی کریم ایڈے لجپال ان موجز نما تے شام جی نجس جاتے، اے سوچ دو یا نابینہ بازار دے دوجے چوکے چھے، بھائی جان اس دن نہ پہنچیا جس دن اکبر دے پالن علی اممہ علی دی آلیہ دی بازار دا پہلا چوک عبور پہ کریں دیا، بھیڑ چک دیوار نہ لگ کے بیٹا کھڑا ہو گیا تے دکاندار نو آکے اس دور تو آیا، میری کوئی خواہش ہے میں اکھاں نال ویکھ نہیں سکدا، تو مہربانی کرے میں سنے کو مدینے دے سخی پہ جاندن، جڑا ادب سن کے رو سکے، جڑا احترام سن کے ہائے کر، کوئی لجپال آئے نے مدینے تو تے انہاں ایتھوں گزرنے، ایک مہربانی کریں جدو لجپال گزرن نا میرا موڈا ہلا چھوڑیں، میں انہاں کو کچھ منگنے، تیری سونی ہائے دی قسم پورا دن گزر گیا تے کسے موڈا نہ ہلایا، کہیں کہیں لے آدھے میں نابینا سمجھ کے مسافر سمجھ کے مذاق تا نہیں کیتا، شامی پہ آدھے نہیں او وڈے کریمن تے اگے راہ سوالیاں دی بھیڑے، سوالی صرف بازار دے فرش تے نہیں چھتاں تے موجود ہیں، شہباز دی گرے لیں سونا رونا لیتے، جیڑا سوال کردہ ہے نا وہ مدینے والے اجر دیون واسطے روک ویندے ہیں، کیا بات ہے اس واسطے دیر پہ لگ دی ہے، اتھے ہی انتظار کر دوجا چوک آیا کر دیو بھائی جان اتنی ہائے جو نال اللہ بندہ گواہ بنے، اس تو اوکھا کیڑا مسائب پڑا، دوجا چوک آیا پیشی دی اذان ہوئی تے چوک چو بھیڑ گھٹ گئی، ہائے کر سکے تا آلیہ پوچھے ہیں سجاد اچانک رش گھٹ کیوں گیا ہے، سجاد خون رو کیا دن اماں جڑے پتھر پہ مرے دیاں او نماز پڑھا ڈر گئے، مرحبا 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 عظم اللہ ہو جورکم، عظم اللہ ہو جورکم، میں بسم اللہ کرا، واؤ کھلیاں بائی کر کے رو منا لے، میں بسم اللہ اتنا ہی تچاندہ ہوں جو ایک ہائے مل کے کرو تے بھائی سکلیں راضی رونا، میں سلام پیا کردہ بس نماز مکا کے شامی وقت آگے روح نماز دا استقبال شروع کر دیتا، دوجہ چوکائی ڈھلی ہوئی پیشی آئی، اوکھے ٹورین آلیات شام دے دکاندار نبینہ دا موڈا حلایا، پتہ نہیں دیا جی خیرات نہیں پین سکیا تے آدھے منگنے تے کچھ منگ مدینے آلے گزر دے پہنی، نبینہ دو میں ہاتھ اچھے کر کے آدھے اس بھیڑے کوئی ہے جڑا نجف علی علی دنات خیرات دے وے، اللہ مان آفرین مرحبا اجرکم اللہ اجرکم من سیدائن حق بندائی، کوئی ہے جڑا والی نجف دنات من خیرات دے وے، نجف والے دنات سن کے نجف والے دی علی تھی دے قدم رک گئے، سجاد اے کونے جڑا بے غیرتاں دی بھیڑے چ میرے بابے دنات ودا منگدا ہے، اما کوئی نبی نہ بھئی کیا بات ہے، اما کوئی نبی نہ توڑی مہربانی توڑی مدد نال دو آنسو آگ فرمایا وقت اس واسطہ دیتا ہے میرے بابے علی دے نا دا، ان آنکھ میں جتھوں بازار اچ قدم چاوانا خیرات چڑھدا ہوئے، شالا بھلا ہوئی بھائی 3 قدم آلیا چاہے 3 دفعہ نابی نے جوانی نصیب ہوئی مٹی تے ہاتھ ماریا، جدہ جھولی ہیرے جواہر نال بھر گئی نا مٹی چھڑ کے تے اونچی آواز نال کھلا دے تو ان اللہ دا واسطہ ہے، دسو بادشاہ علی دا کیڑا پتر شام آیا جائے علی دا نا سن کے اتنی خیرات دیتی، سجادہ دن جے تیرا مقصد خیرات آئی تا جھولی بھر لئی آئی ہون بازار چھٹور جا، آدھے نہیں میں ٹرندنا کو میں تعرف دسو میں جے سلید نا تے منگی ہے نا میں دولت نہیں میں اکھا دی
ضرورت ہے. عالیہ فرمایا سجاد انہوں کچھ نہ کہ یاد رکھسی میں کہندے نا تے مگیائی اس نو آگ جڑی جھولی اچ خیرات اس او اپنی آکھیاں تے لاوے نابینے اکھیاں تے خیرات لائی تے جدا دنیا نظر آئی ہے سو ماتمی آزادہ رہو جے زندگی اچ کچھ نہ ویکھے ہوئے وہ دنیا نو راج کے ویکھنا چاہتا ہے جدا بازار نظر آیا بہو سکلے ان جھولی چھانڈ کے اکھی تے ہاتھ رکھ کے پیادہ ہے اللہ دا نا ہے رسول دا واسطہ ہے دسو ایڈے خراب ماحول چلی دا کیڑا پتر آیا سجادہ دے نکھی باندے نہیں بازار چھڑ دے جائے اکھی دیتیاں پتر نہیں علی دی وڈی دی آخری 2 منٹ نوکری دے اے حق کے جڑا سونا ادا بیٹھے کر دے بہت راضی رمنا اے حق ہے ہر ذاکر تو سنیا نے نا میرے بزرگ میرے بعد بیٹھن جنہاں نو ویکھ ویکھ کے سن کے اسی ممبر تے آئے ہر ذاکر پڑھ دے نا جو علی بادشاہ دی پاک دی کوئی نہیں کچھ نہ آکھنا رستہ نہ رکنا بزرگ سفید ریش ہے روندہ آندہ ہے مکان دے من پی کچھ نہ آکھو نہ میرے بیٹے کچھ نہ آکھو روندہ آندہ ہے مت میں روکاں تے سے دی ہاں شام والی نو منظور ہوئے کدی سنے دے بھاجی بھئی علی دی تھی انج بہ کے ٹورے کیوں میں جی میں بھرا اکبر دی لاش تکی آئی بہن چوک انجے عبور کیتا ہے اللہ نہ کرے اے جی میں رش ہے نا بھائی جان بھیڑ ہے ہائے سونی پہ کر دے اس بھیڑ ہے کوئی بزرگ کوئی بچہ ٹرن لگے تے کسے پیر نال کوئی چیز ٹکراوے تے او بندہ ڈھے پوے او دے اٹھن دے 2 طریقے یا او ہتھاں دی ٹیک نال اٹھ سی یا کوئی اور انہوں ہتھاں دا سہارا دے کے اٹھا سی عزت آلیوں جدا اکبر دی ماں جھنی تا ہاتھ اتھے بدے ہوئے آئے نا ہائے کرنا لے ہو جائے اٹھا منائی او دے 2 میں ہاتھ تاؤک دے کنڈے نال کہے جائے نا بازار دے فرج دے انج ٹور کے آدھی ہے پڑھ قرآن میرا پردہ بچ جاوے مرحبا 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 جرکم اللہ مرحبا جرکم میرا سیدہ میں بسم اللہ کرا جی بزرگو الحمدللہ رب العالمین ایک سطر آگئی تو بزرگ بابا جی سرکار کچھ عرصہ پہلے 6-7-8 سال پہلے بھائی موسیٰ خان دا جلسائی دین پر دی گرد ٹائم آئی بالکل شام پہ ہوندی آئی اللہ درجات بلند کرے شہید ملت علامہ ناصر عباس دے انہیں لفظہ کیا میں کچھی دے مومنہ نو گلیاں جنگلہ جوین کردہ جٹھائی علامہ پہ پڑھ دے مسلمانوں ماتمیوں شیعوں سیدوں امتیوں شام دے دوجہ چوک دے بعد بازار دا ماحول اتنا خراب ہو گیا جو شام دی بے شرم عورتانوں شرم وڑ لگیا آدیاں ان پتھر کیویں ماریے بدماش نچ دے اللہ مان اللہ مان اللہ مان آفرین بھائی ساردہ پرسا کرن آلے میں بسم اللہ کرا میں 1000 دفعہ بسم اللہ کرا اسم یار دی مکان چاندائی میں 1000 دفعہ بسم اللہ کرا اچانک اس انداز نال ٹوڑ دے جے عالیہ غور کی تے تک آواز تلاوت دی کوئی نہ آئی اچھا پھر آکھ دے ماں میں تا پردے چ گزر گیا باو سکلین چاہ جی پیر مشتاق دو سید اجازت دے ہو تا جیوں علامہ ناصر پڑے آئی انج پڑھ چھوڑا جی میں علامہ شہید پڑھے ہیں انجھے لفظ میں تو امتیاں میں ڈر کے پڑھے ہیں اور بھائی جان حکم دیتا ہے تے ماتمی دا ہاتھ بنے ہیں اللہ دے تسبیح یا حسین دے ماتم واسطے جی ہاتھ بان گیا گئی تا جی میں شہید پڑھے ہیں انجھے پڑھ چھوڑا او پہ پڑھ دے ہم 200 عورت بلوائی آس جو تو سا نچنا ہے دوجہ چوک دے بعد وہ نچنا لیاں آدیاں نسا نچنا نہیں محال خراب شرابی شراب پہ پینے حوصلہ بیٹا حوصلہ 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 نیاز حسین بڑا حوصلہ عالیہ غور کیتا ہے تسیہ تلاوت دی آواز کوئی نہ آئی زخمی سار بلند کر کے ڈٹھا ہے صرف تلاوت نہیں جوانا ہو کاری دیاں اکھیاں بھی بانگائن بڑا اوکھا بھیڑ چورا بنا کے نیزے دنالا کے پا باندھ ہتھنال نیزہ ہلا کیا دیئے آنکھ باندھ نہیں کی دی او تیرے قتل دے ویلے میں جرات وکھیں دی رہیا تو تیرا ضربہ آئیو نال کٹھیں وہ یاسین میں پڑے دی رہیا میرا کارز لہا اللہ نعلت اللہ اللہ العالمین اللہم اجل ولی